کیونکہ جے نہیں ویکھ رہا تو وہ تینوں ویکھ رہا نا، احساس کر کے کم کر، پھر تیری عبادت بندگی اس نے عبادت ہے۔ ورنہ کئیاں عبادت کیتی خوف تو، ڈر گیا دوزخ تو بچ گیا۔ فرمایا غلاماں دی عبادت، اے نوکر اس طرح کر دے۔ کچھ جڑے جنہوں نے ثواب دے لالچ نہ کیتا، فرمایا تاجراں دی عبادت ہے کہ جویں سوداگر سودا بازی کرتے سی، نمازاں پڑھنے سانوں، ایک آزاد لوگاں دی عبادت ہے جنہاں نے صرف اللہ دی محبت پاؤں کی، نہ ڈر ہے نہ جنت دوزخ نام ہی بنایا ہوندے، تب بھی تیریاں نعمتوں دے احسان انہیں میرا کام سی تیرے سامنے چک کے رہاں۔ فرمایا احرار دی عبادت ہے، اے جڑے شریف اور آزاد لوگ ہیں، اللہ توفیق دے تو حضرت معاد دے دعا جڑی صرف لفظاں تک رکھیے، اللہ میرے اور تواڈے دلاں چوں جما دے کہ اللہ دی یاد زبان تے رہے، او دا شکر دل چ رہے، اور سارے اعضاء اور ہاتھ پیر دے حکم دی اطاعت کرن۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ۔ بسم اللہ۔ الحمدللہ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ میرے بھائی نے میرے مضمون دے بارے چ اشعار اقبال رحمۃاللہ دے لکھ کے بھیجے، تھوڑا جہا وچ نہیں ٹھیک لکھا جی۔ بندے صوفیو ملا سی، اخباراں دے مسلمان تو صوفی تے ملاں دے قابو آیا، حیات از حکمت قرآن گیری۔ قرآن شریف پڑھنا تو تینوں کوئی زندگی ملتی ہے، ادھر تو آਉਂدا کوئی نہیں، انہاں دے قصے کہانیاں سندا۔ زیادت ترا کار ازیں نیس، اے نہیں ٹھیک لکھا۔ بآیاتش جزیں کار دیگر نیس، کہ سوائے اس تو تینوں قرآن نہ کوئی تعلق نہیں۔ کیا یاسین ہے وہ آساں و میری، کہ مرن لگیا نا ذرا یاسین پڑھ دے دی جان سوکھی نکل جائے۔ تو اے مردے نوں مارن دا ایک نسخہ سمجھا، ادوں تینوں قرآن دی لوڑ پیندی، ورنہ ساری عمر لنگھ جاندی نہ تو اینوں پڑھنا نہ عمل کرنا۔ اللہ توفیق دے بے سی قرآن نوں صحیح مانن، اللہ دا کلام سمجھ کے کہ رب میرے تواڈے نال گل کردا۔ روزانہ ایک دو آیتاں بے شک پڑھی انہوں سمجھیے تے ویکھیے اج دا دن دے مطابق گزریا، اور عشاء ویلے